حبیب اندر ولادت علی دی حبیب اندر ولادت علی دی حبیب اندر ولادت علی دی مسجد دے اندر شہادت علی دی رسالت رانی جی نے تا قیامت مدنی آقا دی رسالت رانی جی نے تا قیامت جی کہن رانی ولایت علی سورج ہا مڑیا جدے لئی اوتے فقط ہے عبادت علی دی اوتے فقط ہے عبادت علی دی کعبے دے اندر ولادت علی دی رفاقت علی دی ملدی ہے جس نو رفاقت علی دی کعبے دے اندر ولادت علی دی Thank you.
رب رحمان کیتی اس خود بیان جیڑا مالک رب رحمان کیتی اس خود بیان قرآن دے وچ سخاوت علی کعبے دے اندر ولادت علی دی خاتم المرسلین اعلان کیتا یمین خاتم المرسلین اعلان کیتا یمین عبادت خدا دی زیارت علی عبادت خدا دی زیارت علی دی کعبے دے اندر ولادت علی دی کعبے دے اندر ولادت علی دی کعبے دے اندر ولادت علی دی مسجد دے اندر شہادت علی دی مسجد دے اندر شہادت علی دی کعبے دے اندر ولادت علی دی کعبے دے اندر علی دی ولادت علی دی.